ملا شریف دا چند چڑھن والا ہے اور الحمدللہ اہل سنت و جماعت دے چہرے دل ان دیئے ویڑے تے بنیرے تے ڈیرے الحمدللہ سج گئے کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ملا شریف دا ماہ مکرم تشریف لے آ رہے اس حوالے نال میں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الناس، پوری روح انسانیت نے مخاطب فرمایا، ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم، فرمایا اے انسانوں تحقیق تہاڈے رب دی طرف تو تہاڈے کول ایک دلیل آ گئی، وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، فرمایا اس دلیل دے نال اساں ایک روشن نور نازل فرمایا۔ علماء دا اتفاق ہے کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے۔ تو گویا اللہ نے ارشاد فرمایا کہ اے انسانوں تو ہڈ کول میرا محبوب میری دلیل بن کے آگے آجے۔ پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ، دلیل ہمیشہ کسے دعوے دی ہوندی ہے۔ مثال دے طور تے ساڑھے اجتماع کو نوجوان اٹھ کے کہے میں حافظ قرآن ہاں، یہ اوندا دعویٰ ہے۔ اسی پوچھاں گے اگر حافظ قرآن ہے تے دلیل کی ہے، اسی کیویں مان جائیے تو حافظ قرآن ہے؟ تو جے قرآن زبانی سنا دے وے تے گل پکی ہو گئی، دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاتا ہے۔ اللہ نے فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آیا۔ عرض کیتی یا اللہ دعویٰ پہلے ہوندے دلیل بعد چوندی ہے، یہ کملی والے دلیل نے تو دعویٰ کیڑا جی دی دلیل بن کے مصطفیٰ آئے نے؟ تو خالق نے ارشاد فرمایا کہ دعویٰ پہلے موجود ہے۔ فرمایا میرا دعویٰ ہے کہ لیس کمثلہ شیء، اللہ فرماندہ میرے ورگی شے کوئی نہیں۔ فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کیتی یا اللہ تیرا دعویٰ ہے تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں، یا تے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں، تے یا کوئی دلیل دے کے اسی وہ دلیل ویکھ کے من جائیے تیرے ورگا کوئی نہیں۔ اللہ نے پھر اپنا ماہی بنا کے بھیجیا، فرمایا میرا یار میری دلیل بن کے آیا ہے۔ ہن کملی والے دلیل کی میں نے پڑھی قرآن ایک باری سارے سبحان اللہ کھو گئی۔ تقریباً سبا 3 ہو گئے نے، پچھلے سال بھی میری واری ہے 6 ویلے آئی سی، تو تسا سبحان اللہ کی تو میرا 2-4 دن گزارا ہو گیا۔ ہون میں فیصلہ آباد آیا، میں لگے میں فیصلہ آباد آیا ہوں، تھوڑی اور کوشش کرو بلا نہیں۔ اے فیصلہ آباد والے دے شایان نہیں، اپنے شایان بولو سبحان اللہ۔ اسٹیج والے انہاں کولو صحیح نہیں بولیا جا رہا، تسی بولو بولو بھائی سبحان اللہ سارے۔ جڑا ہاتھ نہیں نہ پہ چکتا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے انی اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے۔ حضرت آمین فرمان میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے ایسے ربیع الاول شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آوے۔ ہن جڑا ایس تو اچھا بولے اگلا حج اپنے ابو نال کر کے آوے۔ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج رات سوئے تے خواب وچ کملی والا آوے۔ تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہن کام تے رکھیا جی، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا، آکھی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہندا رہا۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین۔ پروردگار نے فرمایا میرا کملی والا میری دلیل بن گیا۔ عرض
کی دیا اللہ کملی والا دلیل کنے بن گیا فرمایا میرا دعوی لیس کمثلہ شیء فرمایا میرے ورگی شے کوئی نہیں عرض کی دیا اللہ تیرا دعوی تیرے ورگی شے کوئی نہیں فرمایا کملی والا دلیل ہے یا اللہ سنا دلیل کنے بن گیا فرمایا کہ میرا مہی بے خلون میرا محبوب بے کے مننا پہ جائے گا مصطفیٰ برگا کوئی نہیں خدا برگا کون ہو سکتا فرمایا میرا دعوی لا الہ الا اللہ میرے برگا معبود کوئی نہیں عرض کی دیا اللہ لوگا پتھروں دے خدا بنا لے لوگا چند سورج ستارے نو معبود بنا لے آؤ لوگا اپنے برگے انسانہ دی پوجا کر لئی عرض کی دیا اللہ کدے سامنے آؤ اسی بیٹ کے دسیے تیرے برگا کوئی نہیں فرمایا لا تدرکہ الابصار فرمایا منو کوئی اکھ ویکھ نہیں سکتی عرض کی دیا لکی میں پتہ لگے تیرے برگا معبود کوئی نہیں فرمایا میری تے صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بیج دینا دیکھی انو جایا جے منی مینو جایا جے اللہ نے پھر اپنا مہی بنا کے بیجے آؤ فرمایا کمری بال لوگ مینو دیکھنا ہوئے نہ سامنے تینوں کر دیواں گاؤ پھر کر انج لما گئے ظلف میں تینوں دیواں گاؤ قسم اپنی رکھ دیواں گاؤ اکھ تینوں دیواں گاؤ دیکھنا ہے اپنا رکھ دیواں گاؤ کن تینوں دیواں گاؤ سننا ہے اپنا رکھ دیواں گاؤ لب تینوں دیواں گاؤ بولی اپنی رکھ دیواں گاؤ ہاتھ تینوں دیواں گاؤ پکڑ اپنی رکھ دیواں گاؤ قدم تینوں دیواں گاؤ تو اپنی رکھ دیواں گاؤ سونیا مقدی مگا دیواں صورت تینوں دیواں گاؤ بچ جلوہ اپنا رکھ دیواں فرمایا سونیا صورت تیری تے جلوہ میرا تینوں بنا کے انج دا بھیجا گا دنیا ویکھ دی تینوں ربے گی تے من دی منو ربے گی پھر رب تے سامنے نہیں آیا انہیں کملی والا بھیجیا لوگ ویکھ دے دلیل نو رے تے من دے دعوے نو رے اور آسان کرا سارے نو سمجھ آ جائے اے تساں یا میں کوٹھی بنوانی ہوئے نا اللہ سارے نصیباں چ کرے تو تسی اپنے علاقے دا ٹھیکیدار بلا کے کہو کہ میں کوٹھی بنوانی ہے تے مینوں اپنی کو کاریگری وکھا وہ ایک کوٹھی وکھا کے کہے گا آ کوٹھی میں بنائی او مسجد میں بنائی او میں مینار بنایا اے کوٹھی بھی میں بنائی ساریاں کوٹھیاں وکھا کے نا تے آخر تے کوٹھی وکھا کے کہے گا آ میری کاریگری دی اخیر ہے میں بڑیاں کوٹھیاں بنائیاں پر ایڈی سونی میں کدے کوٹھی نہیں بنائی بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا آخر کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا ایڈا ہی سونا ماہی بنا کے بھیج دیتا ایڈا سونا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا اجازت ہوئے تے میں پڑھی نہ دیواں میں آج تو انہوں میلاد شریف دی تیاری کرا کے چلے دن تھوڑے رہ گئے میرا دل کردا ہے کہ آج سنی نوجوان جدو اتھو اٹھ کے جاون انہاں دے سینے نبی پاک دے عشق نہ دبریز ہوون تے اے جاندے جاندے نبی پاک دے میلاد دی تیاری کر کے جاون ایڈا سونا یار بنا کے بھیجے آؤ کہ حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا وضحى بالليل إذا سجى ما ودعك ربك وما قلى هو الذي يصبركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم
فتبارک اللہ احسن الخالقین۔ ترجمہ اے بندے حسینہ جمیلہ دم موڑ دیتا، حسینہ جمیلہ دم موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا، قلم توڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ میرے ملت نوجوانوں ایڈا سونا ماہی بنا کے بھیجیا۔ لوگ کہندے نے قرآن وچ میلاد کوئی نہیں، آ جڑا رب کہہ رہا برہان من ربکم، میرا کملی والا دلیل بن کے آ گیا جے، اے حضور دے آن دے ذکر کرنا انہوں تے میلاد کیا جاندا ہے، انہوں تے میلاد کیا جاندا ہے۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں؟ قرآن تے جگہ جگہ ہر آیت میلاد پہ بیان کر دیئے۔ اللہ نے قرآن جو فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، فرمایا قرآن مومن آواز تے شفا بھی ہے تے رحمت بھی ہے، رحمت للمومنین ہے۔ پر جدو آئی نا کملی والے دیواری تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ، قرآن رحمت للمومنین ہے، کملی والا رحمت للعالمین ہے۔ تے جے رحمت للمومنین دا جشن منانا جائز ہے تے رحمت للعالمین دا جشن منانا جائز نہیں؟ جشن نزول قرآن تے سارے مناتے نے، تے جے رحمت للمومنین دا جشن منانا جائز ہے پھر رحمت للعالمین دا جشن منانا بھی جائز ہے۔ ہن ایک باری پھر پڑھا قرآن کملی والے دے میلاد ہوتے، تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی۔ میں نے پتا تسی ساری رات بے بے کے تھک گئے ہو، ملک برادران تو اڑے لی بڑا سونا انتظام کر دینے، ویکھو نا بنیرے ڈیرے ویڑے، اتنا خوبصورت اہتمام پچھلے سال بھی اس سال بھی، اور 23 سال ہو گئے نا انہوں نے نبی پاک دا میلاد منا دیا۔ حضرت صاحب میں کسی نے پوچھا سی کہ آسی صاحب محفل دی قبولیت دی دلیل کی ہے، تو میں کہا سی میرا خیال ہے، ذاتی پتہ نہیں ہوں ٹھیک ہے کہ نہیں، مگر میرا خیال ہے جے رب اگلی دی توفیق دے دے وے تے سمجھو پچھلی قبول ہو گئی ہے۔ تے انہاں نو 23 سال ہو گئے، یہ مطلب پچھلیاں سائیاں قبول کر لیاں تے اگو سائی توفیق عطا فرمائی جا رہے۔ ہن سبحان اللہ کھو تے میں تانوں میلاد تے قرآن سناواں۔ میں تانوں سیدہ آمنہ پاک تے اماں حلیمہ دے ویڑے لے کے جانا ہے، جنہیں میرے نال چلنا بولے سبحان اللہ۔ اے سرگودیوں آئے نے، کوئی میں ویکھے ماشاءاللہ کو گجراں والے ہوں، کوئی لاہور تو بے شمار افراد آئے نے، تے انہاں سارے علماء دینا ساڑھے کو لینی سبحان اللہ کروا جاندے ہو تے فیصل آباد والے کو تھوڑے کو بول دے نہیں۔ میرا دل کردا ہے فریتے جھک جھک ویکھن کتھے نبی دا میلاد پیا ہوندا، کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے۔ اللہ نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذلك فليفرحوا هو خير مما يجمعون۔ اللہ نے فرمایا کملی والے فرما دے جدوں اللہ کا فضل تے رحمت ہو جائے ادو جشن منا لے آج۔ عرض کی تھی اللہ تیرا فضل کون ہے، رحمت کون ہے؟ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا
سراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا فرمایا کملی والا تے نبی بھی بنایا اساں شاہد تے مبشر تے نذیر بھی بنایا اساں دلیل اللہ بھی بنایا سراج منیر بھی بنایا فرمایا وبشر المؤمنین فرمایا ایمان والو مبارک ہوئے عرض کی دیا لمکری کا دیا مبارک بیا دینا فرمایا بھی ان لہم من اللہ فضلا کبیرا فرمایا تو ہڈے کل میرا یار میرا بڑا فضل بن کے آگے آج اپنی رحمت اشارہ اپنے یار بل فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم فرمایا کملی والا میرا فضل ہے عرض کی دیا اللہ اسی دنوں فضل سمجھ دے رہے ہیں فرمایا میں تے فضلہ والا ماں فضل تے محمدی ذات ہے اللہ نے اپنے یار دے فضل دا ذکر فرمایا فلولا فضل اللہ علیکم ورحمتہ لکنتم من الخاسرین فرمایا جے میرا یار فضل بن کے نہ آیا تو سر گھاٹے چ رہ جانا سی عرض کی دیا اللہ پتہ چل گیا تیرا فضل کملی والا ہے عرض کی دیا اللہ میری رحمت کون ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا فاذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا میری نعمت بھی کملی والا عرض کی دیا اللہ کوئی اولاد نو فضل سمجھ دائے کوئی مال نو فضل سمجھ دائے کوئی کوٹھی دے کار نو فضل سمجھ دائے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجے آئی فرمایا کملی والے آؤ کسی نو میں ایک فضل عطا کیتا کسی نو میں دو فضل عطا کیتے فرمایا ماں دان دینے نہ والی آؤ تینوں میں دے کے فضل نہیں بھیجی آؤ تینوں بنا کی اجدہ فضل بھیجی ہے جدروں جدروں لگتا جاوے گا فضل کرتا ہی جاوے گا بھائی کو ڈلے بھی ہے کہ نہیں پڑھے لکھے سنی ماما دے پتر بیٹھے ہو ایک پاسے قرآن کہندہ ہے فضل تے رحمت ہوئے تے جشن مناؤ دوسرے پاسے رب آپ قرآن سے تفسیر کر رہے تھے قرآن تفسیر کر رہے تھے فرمایا فضل بھی کملی والا ہے تے رحمت بھی کملی والا ہے ایدہ مطلب ہے کہ جڑا ملک برادری نے سانوں بٹھایا ہے نا یہ سانوں ملکہ نہیں بٹھایا سانوں رب دے قرآن نے بٹھایا ہے قرآن کہندہ کہ جدو فضل تے رحمت ہو جائے تے جشن مناؤ اسی اسے فضل دا شکریہ ادا کرنا ہے اسے رحمت دا شکریہ ادا کرنا ہے اللہ نے فرمایا میرا فضل بھی کملی والا میری رحمت بھی کملی والا اسی اسے فضل دا شکریہ ادا کرنا ہے نالے اعلان کرنا ہے مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اور آمینہ دا تن
گیا چڑھ گیا ٹوٹتے سجدے سے جدائیاں پہ گیا مصطفیٰ آئے دہائیاں پہ گیا رب اگے سجدے خدایاں پہ گیا جنوں جنوں کملی والے آؤں دی جنی خوشی ہے اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے او دا عمرے دا ٹکٹ نکل آئے تے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما میری ملت نوجوانوں میرا دل کردا میں تانوں اج ہون حضور دی امی دی شان سناواں تے پھر تانوں میلاد والے ویڑے لے جاواں جس ماں نے سانوں میلاد والا رسول عطا فرمائے اس مجمع چ کئی حافظ قرآن بیٹھے ہون گے حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ انج دے نور دے تاج پاوے گا کہ قیامت نو نبی ویکھ کے پوچھن گے یا اللہ اے کیڑے نبی نے اللہ فرما گیا گروہ انبیاء اے نبی نہیں اے حافظ قرآن دے ماں باپ نے او یار جی دا پتر قرآن حفظ کرے انہوں رب دے نور دے تاج پاوے اس ماں تے باپ نو رب کیڑیاں شانہ دے گا او جنہ دے پتر دے اتے 23 سال قرآن نازل ہوندا رہا ہے ایک دن نا نبی پاک نے پچھنے لگوائے جنہوں تسی حجامہ کہندے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خون مطہر نکلیا صحابہ نے خون رسول نو ایک برتن چ جمع کر لیا نبی کریم ایک صحابی حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ نو کھڑے حضور نے فرمایا مالک اے میرا خون لے جا تے انہوں کسی ایسی جگہ رکھ کے آج تھے کسی دی نظر نہ پوے صحابی رسول حضرت مالک بن سنان حضرت ابو سعید خدری دے والد خون رسول لئی جا رہے فیصل آباد والے ہو 15 صدیاں دے بعد سانو سید نظری آوے تے اسی او دے قدم چوم لینے ہاں کیوں او دے ویچ خون رسول ہے او صحابی رسول دی عظمت ویکھ جڑا تلیاں تے نبی دا خون لئی جاندا ہے ڈائریکٹ ملک صاحب اے ڈائریکٹ خون رسول دی زیارت کر رہے تھوڑی دور گئے نا تے خیال آیا کہ میں اے خون رکھن آیا سا کتھے رکھاں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ سارے پاسے بیکھیا تے خیال آیا ایڈی پاک جگہ کوئی ہے جتھے نبی دا خون رکھاں کتھے رکھاں ہن میرا دل کردا میں تو نے ایک محبت دی بات سناواں حضور غزالی زمان دا ایک نقطہ عرض کرا آپ ارشاد فرماتے ہیں جدو اسرائیل روح محمد لے کے اللہ دی بارگاہ چ گئے نا تے عرض کیتی یا اللہ اے تیرے محبوب دی روح ہے انہوں کتھے رکھاں روحاں دا 2 مقامات نے ایک سجین تے ایک علیین علیین چ پاک روحاں تے سجین چ پلید روحاں اسرائیل نے عرض کیتی یا اللہ اے روح مصطفیٰ ہے علیین چ تے محمد دے نوکر رہندے نے تے سجین چ محمد دے بے ادب تے گستاخ تے دشمن رہندے نے روح محمد انہوں کتھے رکھاں اللہ فرما اسرائیل میں کائنات ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جا سکے عرض کیتی یا اللہ پھر کتھے رکھاں اللہ فرما جتھوں لے کے آیا نا اوتھے ہی رکھیا او بس وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکتی ہے میری ملت نوجوان روح دا نکل جانا میرے نبی دی موت دی دلیل ہے پر روح دا پلٹ کے واپس آ جانا میرے نبی دی حیات دی دلیل ہے اتھے اسرائیل نے پوچھا روح کتھے رکھا اتھے صحابی نے خیال آیا خون کتھے رکھا جدو کوئی سمجھنا نہ آئی تے اے انج کر کے صحابی نے انج آنکھ بند کر کے نا تے انج مراقبت دل وال جھاتی جڑے مرشد والے بیٹھے ہو تسا میری گل سمجھ جانی ہے بے مرشد نے سمجھ نہیں آنی پر سبحان اللہ بولے جدا مرشد مولا علی ہے تسی کدے پیران دی بارگاہ جاؤ نا تے جا کے پریشانی عرض کرو تے جڑے مرشد ہوندے نا مرشد او ایک باری انج ضرور بابا جی انج کر دینے کیوں کر دینے میں تو انہوں دس دینا کسے نو دسیا جنا
اے جڑا دل ہے نا آ جڑا دل ہے اہل تصوف فرماتے ہیں کہ آ جڑا دل ہے رب نے اس جہان وچ کھڑکی کھولی ہے ادھر ویکھنا ہوئے نا ادھر ویکھی دے اللہ والے کھڑکی کھول کے رکھی ہوندی ہے دھیان ادھر کر دینے چھاتی ادھر مار لیندے نے اس صحابی نے بھی انج کر کے نا تے انج کیتا تے آکھیا عشق دیا مفتیا او کو فتوی دے میرے یار دا خون کتھے رکھ کے آواں ہن عشق دے مفتی جڑا فتوی دیتا میرے ول ویکھو صحابی رسول نے انج کر کے خون رسول والا برتن لگایا لباں دے نال تے پی گئے خون رسول حضرت استاد العلماء بیٹھے نے علامہ صاحب قبلہ تھے بیٹھے سن انہاں سارے اہل علم کو پوچھ لو کیا شریعت مصطفیٰ چ خون پینا جائز ہے یہ کہن گے نہیں پر او پی گئے کیوں پی گئے بابا بلے شانے دا رنگ پیش کیتا فرماتے نے عشق کردا سدا اپنی مرضی دے کم نئے راوے خدا اراوے خدا عشق کردا سدا اپنی مرضی دے کم نئے راوے خدا نا قراوے خدا ایک جاوے جھکا دے عاشق دسر نئے کعبہ بنا کربلا وے خدا جڑے ویلے خون نبی پی کے آ گئے نبی کریم کے سامنے آئے میرے آقا نے فرمائے خون رکھے آیا ہے عرض کی تھی کملی والے اٹھے رکھے آیا کسے بھی نظر نہ پوے گی کملی والے مسکرا کے فرمایا انج لگتا میرا خون پی آیا ہے عرض کی تھی سونے ایڈی پاک جگہ کوئی نہیں ملی میرے آقا نے فرمایا صحابہ کسے پھردا جنتی وکھنا ہے عرض کی تھی سونے بھی تھا دے فرمایا اے مالک بن سنان ویکھ لو عرض کی تھی کملی والے دا کمال کی ہے فرمایا نے محمد دا خون پی لیا ہے جدیاں رگا جن نبی دا خون آ جائے او دیتے تو بخدیا کہ حرام ہو جاتی ہے نوجوانوں سنی ماما دے پترو جدے جن نبی دا خون آ جائے او دے جنتی ہے او ماپیاں دی کی شان ہوے گی جنہ دا خون محمدیاں رگا چ پیا دوڑ دا او بولے جنوں اپنی امی نال پیار جیڑا اپنی امی نو امی جی تے ابو جی کہہ کے بلندہ بولے سبحان اللہ آج کئی بدبخت آگے جڑے نبی دے ماں باپ دے بے ادبی کر دے گستاخی کر دے تے العیاذ باللہ معاذ اللہ نقل کفر نواشد دو کہہ دے نبی دے ماں پہ معاذ اللہ مسلمان نہیں کیوں وہ نبی دے بچپن چ فوت ہو گئے نا کیڑا نبی دا کلمہ پڑھے ہے یاد رکھیو مڑ یاد رکھیو نبی دے ماں پیاں دا ادب اوہی کر دینے جڑے اپنے ماں پیاں دا کر دینے تے جے کسے نو ویکھے نا نبی دے ماں پیاں دا ادب نہیں پیا کردا سمجھ آیا کرے اپنے ماں پیاں دا بھی نہیں کردا اور جنوں اپنے ماں پیاں دی قدر دا نہیں پتا انہوں محمد دے ماں پیاں دی قدر دا کی پتا ہوتے اس عظمت والی ماں جدا نا ہی آمنہ ہے ہائے جدا نا ہی آمنہ ہے آمنہ دے تین معنی آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی تے جدا نا ہی ایمان والی ہوگے جیڑا او دے ایمان چے شک کرے او دے ایمان دے پلے کی رہ جاندہ ہے میرا دل کردہ میں تو نہ جو حضور دی امی دی شان نہ سنا ہوا یار تسی بولے ہی نہیں سبحان اللہ سانو تے پرچیاں لے کے بھیجو آسی صاحب ماں دی شان سناؤ کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے تے میں تے اس ماں دی شان بیان کرنا جدہ نہ لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی
جنہیں حضور دے کلیجے نو ٹھنڈ پہنچانی اچھا بولے سبحان اللہ. میرے نبی دی ماں حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت امینہ کائنات حضرت سیدہ آمینہ پاک رضی اللہ تعالی عنہا. بچپن دا دور ہے. بچپن سیرت حلویہ چاہتا ہے کہ مدینے ایک عورت آندی سی جدا نام سی سودا بنت زہرا. رنگ کالا اکھیاں نیلیاں. یہ باپ نے جدو سنیا کہ میرے گھر بیٹی پیدا ہوئی ہے رنگ کالا اکھیاں نیلیاں. عرب دے باپ جڑے خوبصورت بیٹیاں زندہ دفن کر دیں دے انہیں سوچیا منحوس بچی ہے. اپنے غلام نو کہنے لگا کہ نو دفن کریا. غلام کہندا میں قبر بنا کے جدو دفن کرن لگا بچی نو لٹا کے مٹی ڈالن لگا نا ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری. سبحان اللہ گھر جا کے بولیو تھوڑا جا اور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے. ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے. میں پچھلی باری آیا سا نا تو میں اندازہ کر کے گیا تواڈے محلے نا سلوک بڑا ہے کیونکہ میں جنی باری کہنا نا سبحان اللہ کھو ایک باری اگلے بول دینے ایک باری پچھلے بول دینے. اے اونا دا ساہ کڑھان دینے اونا دا ساہ کڑھان دینے. میں لڑائی کرانے آیا اللہ تواڈا سلوک سلامت رکھے. سلوک نہ کٹھے سبحان اللہ بول کے وہ کھاؤ. اور اچھا بولو سبحان اللہ. او غلام کہندہ میں دائیں بائیں دیکھیا تے کوئی نسان نظری نہ آیا. اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا. پھر آواز آئی نہ ماری. وہ کہندہ پھر ویکھیا کوئی نظری نہ آیا. تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لوانگے. وہ غلام کے اندر خیال آیا بچی کو نصیبہ مالی ہے. وہ غلام اس بچی نو گھر لے گئے نو پال کے جوان کیتا. ای جوان ہو کے تے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ نجومی عورت کہہ لو کہ ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں اس دور چ دس دیے. کدے کدے مدینے آنا لوگاں نے بچے لے کے کتاراں چ کھلو جانا انہیں بچیاں دیاں لکیراں ویکھ کے تقدیراں دسنیاں. نوجوانوں سیرت علویہ چاہندا ایک دن سیدہ آمینہ اپنے بچپنے چ اپنی سہیلیاں نال کھیل رہی ہوں. اچانک اعلان ہویا سودا بنت زہرا آئی ہے. لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو گئے. سیدہ آمینہ پاک دی کتار چ کھڑیاں ہو گئیاں. جڑے ویلے آپ دے ہاتھ دی ہتھیلی ویکھی کہن لگی لوگ بچی کون ہے. لوگاں نے آکھیا وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ ہے. کہن لگی ہادہ النذیرہ او طلب النذیرہ. کہن لگی میرا علم آخد ہے کہ بچی آپ نبی بن گی یا کسے نبی دی ماں بنے. یا آپ نبی یا کسے نبی دی ماں. سیدہ آمینہ نو بچپن چی وے کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے. اور اچھا بولو سبحان اللہ. میرے ملت نوجوانوں جدو سیدہ آمینہ پاک جوان ہوئیاں ادھر حضرت عبداللہ جوان ہو گئے. نبی کریم دے دادا جی فرما دینے ایک رات میں طواف کعبہ کر کے مدینے کعبہ چ لیٹ گیا ہوں. ادھی رات ڈل گئی. فرما دینے کہ سونا جا بابا میرے خواب دے اندر آیا ہو. کہنے لگا عبد المطلب جدو صبح جاگ جاویں اپنے پتر عبداللہ نو لے کے آ جا. وہاب بن عبد مناف دی بیٹی آمینہ جوان ہو گئی. او دے نال اپنے بیٹے دا رشتہ طے کر کے آؤ. فرما دینے میں پوچھیا بابا جی تسی کون ہو. فرمایا میں اللہ دے نبی ابراہیم خلیل اللہ آؤ. فرما دینے بابا چلا گیا سویرے اٹھ کے اپنے پتر عبداللہ نو نام لے آؤ. مکے دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے نبی کریم دے نانا جی دے گھر پہنچ گئے. دروازہ کھڑکایا آپ باہر آئے. دیکھیا عرب دے سردار آئے نے کعبے دے متولی ہی آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی بڑی خدمت تبادو کی تھی. ادھی رات ویلے جڑے ویلے مکھی دے آ کٹھے بہ گئے. عرض کر دینے لاجے پالا کدھر آئے ہو. فرمایا میرا پتر عبداللہ ہے. پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں
سنیا تیری بیٹی آمنہ جوان ہے اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمنہ اج بھی تواڈی کل بھی تواڈی فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں کری دے لوگ نوجوان دا کردار پوچھ دینے او دا خاندان پوچھ دینے کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ رشتہ دیواں جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے 8 دیہاڑے گزرے او مینوں بھی ملیا کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے کملی والے دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا جد الانبیاء 70,000 نبیاں دا دادا لگدا ہے اور جیڑی برات دا دولہ بدلہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتے ہی بن کے آئے ہونے گے کہ آؤ برات حضرت عبداللہ دولہ بنے تے سید آمنہ پاک دلہن بنیاں فرما دیاں جدو دلہن بن کے مکے آئی تے میں اس گل تے ناز کراں کہ جس گھر وچ آئیاں او بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں او تے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی چ لوگ گردن دے نگاہاں جھکا کے گزر دینے کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے تے تیرے نبی دے دادا جان کعبے دے سجادہ نشین سارے عرب دے سردار سید آمنہ فرما دیوں سے گھر بے چائی پر جدو میں حضرت عبداللہ دی زیارت کی تھی نا حجاز مقدس دا یوسف حسن دی نگری دا تاجدار ایسا سونا حضرت عبداللہ فرما دے سن میں اونج بھی سونا تھی اونج بھی سونا پوچھیا کسے اونج تے اونج کی میں سونے فرمایا ایک ہاشمیہ اونج سونا ایک محمد دا نور متھے چے چمک دا اونج سونا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے ابو جان 3 مہینے نکاح نو گزرے نا تے آپ ملک شام تجارت لے جا رہے راہ وچوں قافلہ مدینے چو گزریا تے خیال آیا کہ ایتھے میرے ابو جی دے بھی نانکے نے میرے بھی نانکے نے تے ہووے نا تے چند دن رک نہ جاواں اج میں ساڑھے دور چ کرونا دی وبا پھیلی لوگاں نو بخار ہویا تے فوت ہو گئے اس دور چ بھی بخار دی وبا پھیل گئی حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے جدو مدینہ طیبہ رکے تے آپ نو اوہی وبائی بخار ہو گیا اس سے بخار دی حالت ہے آپ 25 سال دی جوانی نکاح تو 3 مہینے بعد دنیا تو انتقال کر گئے مدینے والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیجیا مکے دی گلیاں چکو حرام مچ گیا کہ وادی بطحا دا یوسف چلا گیا حضور دے دادا جی اپنی کمر نو پکڑ لیا او جوان پتر بڑھے پیوان دی جنازے چک دینے پر جے کدے بڑھے باپ نو جوان پتر دا جنازہ چکنا پہ جے نا او باپ جوندہ ہی مر جاندے حضور دے دادا جی روندے گھر آئے تے سارے نو خیالے وے کہ سیدہ آمنہ پاک نو کون دسے گا حضور دے دادا جی آئے تے آکے سیدہ آمنہ دے سارے اقدس تے ہاتھ رکھیا فرمایا بیٹی آمنہ صبر کری فرما دیاں کلیجہ مونو آ رہا تے عرض کر دیاں بابا کھادا صبر کرا آپ نے ارشاد فرمایا بیٹی جی دیاں اڑی کر کرنی انہیں ہونا کوئی نہیں ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سیدہ آمنہ چیخ مار کے بیان سے آئیاں ہوش آیا دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازہ مار دیا عبداللہ کدروں آیا جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں میاں صاحب فرما دینے آئے ٹر گئے نے دلدار دلا دے بکنوں چکے
اجڑی پستی نظری آوے ایک کنڈ دیتی جدیارا اے اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدیارا اے دنیا ڈاڈی کہ اسیاں مڑے ڈر دیائے اف نہیں کر دیائے اے ٹر جانے آئے محبوب جنا دے انہا جھوم دے آئے تے نام مرے دے آئے سیدہ آمینہ دی نبی روندیا رات بھی روندیان ایک رات نبی کریم دے دادا جی نے روندیا ویخ لے آؤ ادھی رات ویلے کعبے دے اندر آگے کعبے دے پردے پھڑ کے عرض کی تھی کعبے والے آؤ میرا عبداللہ تر گیا آؤ عرض کی تھی یا اللہ صبر کر جاوا گیا یا اللہ آمینہ جوان ہے روٹی ویکھی نہیں جاتی عرض کی تھی یا اللہ آمینہ میں کا پتر دے دے خودیاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے چوی آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون پیا منگنے اساں آمینہ نو پتر دینے جیڑا دعا جہانا دا سکون ہوئے سیدہ آمینہ پاک فرما دیا بس ہون میں آخری گل کرتے اجازت فجر دی اذان دا ویلا ہو گیا تو ساں جو عمرے دا ٹکٹ بھی نکال لیں اور پھر 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دہاڑا رات پہ جاوے تے دن پہ آیاوے انج لگا بچے دی ولادت دا ویلا ہو گئے فرما دیا 4 عورتاں ظاہر ہوئیاں میں پوچھا نہیں تسی کونو سارے تو بڑیری کہنے لگی میں آدم دی بیوی حوا دوسری کہنے لگی ابراہیم دی بیوی سارا تیسری کہنے لگی فرعون دی بیوی اسیہ چوتھی کہنے لگی عیسیٰ دی ماں مریم میں پوچھا نہیں کدھر آئیاں ہو تے کہنے لگی اسی محمد دیاں دائیاں بن کے آئیاں صلی اللہ علیہ وسلم فرما دیا چارے ارد گرد میرے بیٹھ گئیاں تے کملی والا نور خدا بن کے میری گودی چاہ گیا فرما دیا پھر میں دیکھا نور ازلی کیا میں کیا رائے دائے اندھیرا ہو گیا نور ازلی کیا میں کیا رائے دائے اندھیرا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا اللہ تعالیٰ میری توڑی حاضری نو قبول اور مستجاب فرمائے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ساڑی ارمغان نیاز اللہ کریم قبول فرما کے ملک برادران واسطے ساڑی سب واسطے ذریعہ نجات بنائے انہ دے مرحومین دی اللہ درجات دی بلندی فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین